سيدنا ومولانا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. تمام حضرات محبت نال ذوق نال شوق نال عقیدت نال محبت والے سمندر دے اندر غوطے لا لا کے رب رسول دی محبت دے اندر گم ہو کے ایک مرتبہ پھر بھی اپنے آقا دی ذات تے درود شریف پڑھ گئے، کوئی زبان خاموش نہ رہے. الحمد للہ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء سيد الرسل وخاتم الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأهل بيته وأزواجه وذرياته أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. في سبيل الله فيقتلون ويقتلون، وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن، ومن أوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به، وذلك هو الفوز العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: الحسن والحسين سيدا شباب أهل الجنة. وقال النبي صلى الله عليه وسلم: حسين مني وأنا من الحسين.
وقال النبي صلى الله عليه وسلم اللهم أعطه الحسين صبرا وأجرا أو كما قال عليه الصلاة والسلام صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن ولا ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله برادران الإسلام خصوصا بانی محفل جناب محترم حافظ محمد صادق خان صاحب دامت برکات و ملالیہ اور اس قرآن خانی دی محفل دے اندر ایصال ثواب دی محفل دے اندر آئے ہوئے تمام معززین و حاضرین و ناظرین و سامعین مومن مسلم اور مخلص بزرگوں اور نوجوان بھائیوں اللہ رب العالمین دی نہایت ہی سچی کتاب لا شک لا ریب بے عیب بے مثل تے بے مثال کتاب برہان الرشید کتاب مبین قرآن مجید فرقان حمید دے 11ویں پارے دے وچوں ایک آیات مبارکہ دی تلاوت کیتی ہے اور امام الانبیاء سرتاج الانبیاء فخر الانبیاء سرور کائنات رحمت کائنات مقصود کائنات تمام کارخانے کائنات دی جن جان آمن دلال با کمال با جمال عربی لجپال نبی کریم رؤوف الرحیم علیہ الصلات و تسلیم دے پاک فرمانا دے وچوں تین احادیث مبارکہ دی تلاوت کیتی ہے دعا ہے کہ اللہ رب العالمین این عاجز کو حق سچ کلمات بیان کرن دی توفیق عطا فرمائے اور اللہ کریم اس سب کو اعمال صالح کرن دی توفیق عطا فرمائے سارے حضرات مل کے دل دی گرہی دے نال دعا کرو کہ جو سارے محترم سارے بزرگ جناب حاجی حسین خان صاحب مرحوم جو اس دنیا فانی تو رخصت ہو گئے خاندان کنبہ قبیلہ اولاد جائیداد عالم دنیا کو چھوڑ کے عالم برزخ دے اندر دیرے ونج لین اللہ رب العالمین اپنے لطف و کرم دے نال اور سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے طفیل انہاں دی قبر دے بے بہا رحمت نازل فرماویں آخرت دے تمام منازل آسان فرماویں حساب یسیرہ ولا معاملہ فرماویں بغیر حساب و کتاب دے جنت الفردوس وچ اعلی مقام عطا فرماویں برادران اسلام جویں کہ تو کو معلوم ہے اج محرم الحرام شریف دی 9 تاریخ ہے اس مہینے دی 10 تاریخ کو جناب ابو تراب اسد اللہ فاتح خیبر شیر خدا حیدر کرار خاتون جنت سرتاج ولایت بادشاہ اخی رسول اللہ مولود کعبہ جناب سیدنا حضرت علی المرتضیٰ تے لخت جگر خاتون جنت نور نظر جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم
وسلم دے دل دے چین جناب حضرت امام حسین سبق رضی اللہ تعالی عنہ صرف آپ نہیں اپنے بھائیاں سمیت بھتیجاں سمیت بھانجاں سمیت صحبزادیاں سمیت اپنے رفقا سمیت میدان کربلا دے اندر محرم الحرام دی ڈاہ طریقوں آپ نے ایسا امتحان دیتا اللہ دے نال ایسا وپار کیتا کہ خدا دی قسم جن دی مثال قیامت تک بھی پیش نہیں ہو سکدی بلکہ حسین نے ایسا وپار کیتا کہ اللہ نے ایسا پسند کیتا کہ اللہ رب العالمین نے حضرت حسن و حسین دی محبت دے اندر جنہ جنہ اپنا دل نشاور کیتا اللہ انہوں کو بھی حضرت حسین دی محبت صدقے معاف فرما چھوڑے میرے بھائیو وقت نہیں کہ میں کچھ تفصیلن گفتگو کراں نو بجے انشاءاللہ ختم شریف ہوسی کل محرم الحرام شریف دی ڈا تاریخ دنا بھائی تشریف فرمائے میں تاریخ اسلام دے وچوں ایک گلدستہ پیش کرنا چاہنا کہ محرم الحرام شریف دی ڈا تاریخ دامی دانی عام دی نہیں اے بہت بڑا مقدس دی ہے اے کھیل تماشے دا دی نہیں اے کوئی وقتی یا گپ شپ لاون دا دی نہیں تاریخ اسلام دا مطالعہ کر کے دیکھو اسلام دے اندر جتنے ہی اہم واقعات پیش ہیں سب محرم الحرام دی ڈاہ طریقو ہیں میرے بھائیوں مشکا شریف دے اندر اے گلدستہ موجود ہے تفسیر عثمانی دے اندر باقی کتب احادیث دے اندر بھی اے گلدستہ موجود ہے جب خالق کائنات نے سات زمیناں تے سات آسماناں دی تخلیق فرمائی زمیناں دی تخلیق اور آسماناں دی تخلیق سات زمیناں تے سات آسمان بنے کتنا عرصہ لگیا قرآن نے فرمایا ان ربکم اللہ الذی خلق السماوات والارض فی ستت ایام ثم استوى علی العرش اے دنیا والے جڑے دی ہیں انہاں چھ دیہاں دا برابر وقت لگا اللہ نے سات زمیناں تے سات آسماناں کو مکمل فرمایا یاد رکھو اللہ او قادر مطلق ہے انہاں چھ دیہاں دا محتاج نہیں اللہ حکم فرماویں کون فیکون پہلے تھیا پیاون دے لیکن حکمت عملی ہے میرے رب نے جیویں میرے رب دی جیویں چاہت آئی اللہ نے اپنا چاہت دے مطابق اللہ نے سات زمیناں تے سات آسماناں کو مکمل فرمایا جب سات زمیناں دے سات آسمان مکمل ہوئے تو محرم الحرام دی ڈاہ تاریخ آئی پھر خالق کائنات نے سات آسمان دو اتے ثم استوى علی العرش اپنے عرش کو جگہ عطا فرمائی تو محرم الحرام دی ڈاہ تاریخ آئی جب خالق کائنات نے پہلے آسمان کو ستاریاں دے نال مزین فرمایا ستاریاں دے نال سہنا بنایا ستاریاں دے نال آسمان کو جگ مگایا تو محرم الحرام دی ڈاہ تاریخ آئی جب خالق کائنات نے لوح کو بنایا تو محرم الحرام دی ڈاہ تاریخ آئی جب خالق کائنات نے لوح محفوظ تے امت محمدیہ دی تقدیر لکھن دا قلم کو حکم فرمایا قلم نے تحریر شروع کی تھی تو محرم الحرام دی ڈاہ تاریخ آئی جب خالق کائنات نے حضرت جبرائیل امین دے نور دی تخلیق فرمائی تو محرم الحرام دی ڈاہ تاریخ آئی جب حضرت میکائیل دے اسرافیل دے اسرائیل علیہ السلام دی نور دی تخلیق تھائی تو محرم الحرام دی ڈاہ تاریخ آئی سجنوں اگلے جملے دے غور فرماؤ جب خالق کائنات نے جنت کو بنایا تو محرم الحرام دی ڈاہ تاریخ آئی جب خالق کائنات نے جنت دے اندر کھیر دے نہراں ماکھی دے نہراں شراباں طہورا دے نہراں ٹھنڈے پانی دے نہراں بسم اللہ الرحمن الرحیم دے میم دے وچوں چالو کیتا تو محرم الحرام دی ڈاہ تاریخ آئی جب خالق کائنات نے آسمان دو پہلی بارش برسائی تو محرم الحرام دی ڈاہ تاریخ آئی جب خالق کائنات نے حضرت آدم علیہ السلام دے وجود مقدس واسطے زمین دے مختلف مقامات دو مٹی اٹھوائی اللہ نے حکم فرمایا میرے فرشتوں آدم علیہ السلام دے وجود مقدس واسطے گارا بناؤ جب گارا مکمل ہو گیا پھر فرشتہ نے جیویں اللہ نے حکم دتا حضرت آدم علیہ السلام دے وجود مقدس کو مکمل فرمایا لیکن اجنا
آدم نبی دا چہرہ نہیں بنیا اللہ فرمائے میرے فرشتو میرے آدم دا چہرہ تسا نہیں بناوا میں اپنے قدرت والے ہاتھ دے نال اپنے آدم دا چہرہ آپ بنے سا جب اللہ نے اپنے قدرت والے ہاتھ دے نال حضرت آدم علیہ السلام دا چہرہ بنایا جب حضرت آدم علیہ السلام سر مبارک دلا کے پیرا مبارک دے ناخنا تک جب آپ دا وجود مقدس مکمل تیار ہویا تو محرم الحرام دی لاہ تاریخ ہے جب خالق کائنات نے حضرت آدم علیہ السلام دے وجود مقدس دے اندر روح مبارک رکھی تو حضرت آدم علیہ السلام اٹھ کے بیٹھے تو پہلی نگاہ اللہ دے عرش تے گئی عرش الہی دے لکھا کھڑا ہا لا الہ الا اللہ محمد الرسول اللہ ہے تو ہانے دے میرے ابو من بنیاد ابو آدم علیہ السلام دی نگاہ نبوت جب اس میں محمد دے گئی تو محرم الحرام دی لاہ تاریخ آئی سجنو جب خالق کائنات نے حضرت آدم علیہ السلام دی تعظیم واسطے تمام فرشتہ کو حکم فرمایا فرمایا کہ میرے آدم کو سجدہ کرو سوائے ابلیس نے جب حضرت آدم علیہ السلام کو تمام فرشتہ نے سجدہ تعظیم کیتا تو محرم الحرام دی لاہ تاریخ آئی جب خالق کائنات نے حضرت آدم دی کھبی پسلی دے وچوں حضرت حوا علیہ السلام کو پیدا فرمایا تو محرم الحرام دی لاہ تاریخ آئی جب اللہ نے حضرت آدم تے حضرت حوا علیہ السلام دا نکاح فرمایا اللہ نے فرمایا آدم جی میرے اللہ فرمایا حق مہر ادا کرو میں اللہ تواڈا نکاح حضرت حوا دے نال کرنا چاہنا حضرت آدم علیہ السلام نے عرض کیتی بے نیاز اللہ حق مہر کیا چیز ہے کیا چیز حق مہر دے اندر دیواں اللہ نے سونا نہیں منگیا اللہ نے چاندی نہیں منگی اللہ نے لال تے ہیرے تے موتی تے جواہرات نہیں منگے بے نیاز اللہ نے فرمایا آدم حق مہر ادا کر جو میں اللہ منگا او عطا کر جی میرے اللہ کیا دیواں فرمایا حق مہر تیرا اے ہے میرے آخر الزمان نبی جناب حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے پنجی مرتبہ درود مقدس پر تیرا حق مہر ادا تھی ویسی جب حضرت آدم نبی نے تیرے اور میرے پاک نبی دی ذات اقدس تے پنجی مرتبہ درود مقدس پڑھا تو محرم الحرام دی لاہ تاریخ ہے جب حضرت آدم تے حضرت حوا علیہ السلام کو اللہ نے حکم فرمایا یا آدم اسکن انت وزوجک الجنہ اے آدم آپ اور اپنی گھر والی کو نہ لا کے میری بہشت داخل ہو جاؤ اور فقلا منها حيث شئتم فرمایا جو دل چاہے کھاؤ پیو میں اللہ نے جنت دے نعمت تہاڈے سپرد کیتا جب حضرت آدم تے حضرت حوا علیہ السلام نے بہشت دا پہلا قدم رکھا تو محرم الحرام دی لاہ تاریخ آئی جب حضرت آدم تے حضرت حوا علیہ السلام کو خالق کائنات نے فرمایا جنت کی جو ہجرت فرما کے زمین پہ چلے جاؤ جب حضرت آدم خطہ ہند تے تشریف گھنائے حضرت حوا اور حضرت حوا جدہ دی زمین تے تشریف گھنائی جب حضرت آدم تے حضرت حوا علیہ السلام نے زمین دے پہلا قدم رکھا تو محرم الحرام دی لاہ تاریخ آئی سجنوں اگلے جملے دے غور فرماؤ جب حضرت آدم تے حضرت حوا علیہ السلام دی 300 سال دو بعد میدان عرفات دے اندر توبہ قبول ہوئی تو محرم الحرام دی لاہ تاریخ آئی جب حضرت آدم علیہ السلام نے اللہ دے پاک نبی دے وسیلے دے دال دعا منگی اللہ نے دعا قبول فرمائی تو محرم الحرام دی لاہ تاریخ آئی این تو اگلے جملے دے غور فرماؤ جب حضرت نوح علیہ السلام نے 950 سال تبلیغ کی تھی قوم ایمان نہ گھنائی حضرت نوح علیہ السلام دی نا فرمان قوم دوتے عذاب آیا سیلاب آیا قوم تباہ دے برباد تھائی حضرت نوح علیہ السلام دی کشتی پانی دے اندر تیر دی 6 مہینے بعد جب جودی پہاڑی دے آکے ٹھہری تو محرم الحرام دی لاہ تاریخ آئی جب حضرت ابراہیم علیہ السلام دی ولادت با سعادت آئی تو محرم الحرام دی لاہ تاریخ آئی جب حضرت ابراہیم علیہ السلام کو نمرود دے چیخے دے اندر سٹیا گیا جب نمرود دے چیخا قلنا یا نار کونی بردن و سلاما علی ابراہیم خلیل اللہ دتے نمرود دے چیخا سلامتی دا گہوارا بنیا تو محرم الحرام دی لاہ تاریخ آئی جب حضرت ابراہیم علیہ السلام دا حضرت سہرہ دے نال نکاح ہویا تو محرم الحرام دی لاہ تاریخ آئی جب حضرت اسماعیل علیہ السلام دی ولادت با سعادت آئی تو محرم الحرام دی لاہ تاریخ آئی جب حضرت یعقوب علیہ السلام دے لخت جگر حضرت یوسف علیہ السلام کو بھراما نے ابے دی گود وچ جدا کر کے کنان دے خود اندر سٹیا 3 دہاڑیاں دو بعد جب یوسف نبی خود باہر نکلے تو محرم الحرام دی لاہ تاریخ آئی جب حضرت یوسف علیہ السلام کنان دے خود دے اندر
وچوں نکلے مصر دی بازار دن نہ پہنچے جب یوسف نبی مصر دی بازار دن دے فروخت کیا زلیخا نے خرید کیتا جب یوسف نبی نے زلیخا دے گھر پہلا قدم رکھا تو محرم الحرام دی راہ تاریخ آئی جب حضرت یوسف علیہ السلام دے تے معصوم مصر یوسف علیہ السلام دے تے زلیخا نے ناجائز تہمت لائی مصر دے معصوم بچے گواہی دی تھی تو محرم الحرام دی راہ تاریخ آئی جب حضرت یوسف علیہ السلام مصر دے وزیر خوراک بنے تو محرم الحرام دی راہ تاریخ آئی لوگو اللہ واسطے ذرا غور فرمائیو جب حضرت یوسف علیہ السلام 40 سال تو بعد حضرت یعقوب نبی حضرت یوسف علیہ السلام دی پہلی ملاقات ہوئی تو محرم الحرام دی راہ تاریخ آئی جب حضرت ادریس علیہ السلام کو اللہ نے مقام عطا فرمایا تو محرم الحرام دی راہ تاریخ آئی جب حضرت موسیٰ علیہ السلام دے مقابلے دے اندر فرعون دریائے نیل دے اندر غرق تھیا اللہ نے ظالم دے ظلم کو اللہ نے اپنے کلیم کو نجات عطا فرمائی تو محرم الحرام دی راہ تاریخ آئی جب حضرت یونس علیہ السلام مچھلی دے پیٹ دے اندر گئے 40 دن ہار دو بعد یونس نبی جب مچھلی دے پیٹ تو بہر آئے تو محرم الحرام دی راہ تاریخ آئی جب حضرت زکریا علیہ السلام کو دشمن نے آرے دے تلے شہید کیتا محرم الحرام دی راہ تاریخ آئی جب حضرت یحییٰ علیہ السلام دی گردن دتے ظالم نے خنجر چلایا تو محرم الحرام دی راہ تاریخ آئی جب حضرت عیسیٰ علیہ السلام کو اللہ نے آسمان دے اٹھایا تو محرم الحرام دی راہ تاریخ آئی جب حضرت بی بی مریم دے حق دے اندر حضرت عیسیٰ علیہ السلام نے گواہی دتی ماں دے حق دے اندر تو محرم الحرام دی راہ تاریخ آئی لوگو جب میرے پاک نبی دی آل میدان کربلا دے اندر آئی ابو بکر بن علی شہید تھیا عمر بن علی شہید تھیا عثمان بن علی شہید تھیا اور حیدر قد حیدر غازی عباس بن علی شہید تھیا حضرت جعفر بن علی شہید تھیا حضرت عثمان بن علی شہید تھیا تو محرم الحرام دی راہ تاریخ آئی بلکہ این جا تک نہیں سیدنا حضرت امام حسین شہید تھے آپ دا وجود مقدس زمین دو تہا سر سانگ دی آئی زبان دے قرآن دی تلاوت آئی جب حضرت حسین نے سانگ دے قرآن سنایا تو محرم الحرام دی راہ تاریخ آئی جب قیامت قائم ہو سی محرم دی راہ تاریخ ہو سی میدان معاشر دے اندر جب سیدنا حضرت امام حسین اپنے تمام شہیدہ کو نالا کے جنت وچ پہلا قدم رکھے سن تے محرم دی راہ تاریخ ہو سی میرے بھائیو ذرا سنو لفظ محرم محرم دا معنی کیا ہے محرم دا لغوی معنی کیا ہے محرم دا معنی ہے پاک محرم دا معنی ہے عزت والا محرم دا معنی ہے احترام والا یہ میرے ذاتی الفاظ نہیں بلکہ آؤ اللہ دا قرآن ہے 13 سپارہ ہے اللہ دے قرآن کو پوچھ دیں کہ قرآن تو دسا کہ محرم دا معنی کیا ہے دیکھو میرے بھائیو حفاظ کرام اس مجمع دے اندر موجود ہیں جب اللہ نے حضرت ابراہیم علیہ السلام کو حکم فرمایا اپنی بیوی اپنے بیٹے کو او جاؤ جتے حرم ہوتے چھوڑ کے آؤ جب حضرت ابراہیم علیہ السلام حضرت ہاجرہ تے حضرت اسماعیل پاک کو کانپے دے نال بلہا کے واپس گئے ایک وادی دے اندر پہنچے پیچھے ول کے دیکھا نہ گھر والی نظر آئی نہ بیٹا نظر آیا خلیل نے اوتے کھڑے ہو کے دعا منگی قرآن وچ ہے دعا منگی خلیل نے دعا وچ کعبے کو کیڑے لفظ نہ لیا ایویں نہیں ایک دفعہ درود شریف پڑھو ذرا اونچی آواز نال دعا منگو اللہ کریم میری تلاوت قبول فرماوے شہداء کربلا دے صدقے معصوم علی اصغر دے خون دی برکت نال اللہ حاجی حسین خان صاحب دے روح کو ثواب پہنچاوے اللہ انہاں دی قبر دے کروڑاں ہاں رحمت نازل فرماوے آمین آکھو بھائی سارے گناہاں دی حد دے رحمت رب دی رحمت دا کوئی حد بننا نہیں اللہ اپنی رحمت نال حضرت حسین جناب حاجی حسین خان صاحب دے قبر دے کروڑاں ہاں رحمت نازل فرماوے ہن آو میں قرآن پڑھنا چاہنا 13 سپارہ کہ حضرت ابراہیم نے کعبے کو کیڑے لفظ نال یاد فرمایا فرمایا بسم اللہ الرحمن الرحیم ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع سنو فرمانے ربنا
ایسرا پروردگار انی میں اسکن تو اللہ دیکھ او بل ہائی وے نہیں کتھا غیر دی زرین جتھے کوئی شے کھاون دی کہنیا پیون دی کہنیا اللہ سیاں کوئی شہر دے کوئی آبادی نہیں ویران جگہ ہے پر اللہ حکمان ضرور ہے کیا عندہ بیت کل محرم اللہ تیرے پاک گھر دے نزدیک ملائی وے نا تو قرآن نے ثابت کیتا محرم دا مانا ہی پاک ہے محرم دا مانا ہی احترام والا ہے محرم دا مانا ہی عزت والا ہے ایاں کو مہینہ بھی پاک دے مہینے بے شہید ہون والے بھی پاک سجنوں ذرا غور نہ سنو ہا ہا تاریخ اسلام دا مطالعہ کر کے دیکھو جنہ اسلام دی خاطر بندہ کوئی لڑدے شہید تھیندے بعد پتہ لگدے شہید شہید ایمان والا جناب امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دی نبوت والی گود دے اندر رسالت والی جھولی مبارک دے اندر جناب حضرات امام حسین پاک موجود ہیں سیدنا حضرت امام حسین کو اللہ دے پاک نبی نے وے ہتھاں دے چاہتا ہویا ہے کئی ویلے پیشانی دے بوساں دینن کئی ویلے رخساراں دے بوساں دینن کئی ویلے لباں دے بوسے دینن سجنا میرے پاک نبی چمدیاں چمدیاں بوسے دیندیاں دیندیاں حتیٰ کہ حضرت حسین پاک دی گردن مبارک کو بوساں دیتا حالے وی اللہ دے نبی دا دل رجیا نہیں دل پرتھیاں نہیں اللہ دے پاک نبی نے حضرت حسین پاک ویں ہتھاں دے ہتھیں لیاں دے چاہتے اللہ دے پاک نبی نے کیا کیتا سونے پاک نبی نے اپنے نک مبارک دی چونج مبارک حضرت حسین دی چھاتی مبارک دے رکھ چھوڑیے آپ نے سنگنا شروع کیتے سنگ دیاں اللہ دے پاک نبی ولوی رج دے نہیں لوگو سنو خاتون جنہ طیبہ طاہرہ بدال مافضلہ تقیہ زکیہ پاک دامن بی بی بطول بی بی جی میری لخت جگر فرمے نے ابا ایک گال دی سمجھ آئیے دے بھائی گال دی سمجھ نہیں بیان دی فرمے نے دس میری تھی زہرہ کیا پوچھنا چاہنی ہے عرض کریں دی ابا بوسے دیں دیو محبت دی دلیلے چم دیو محبت دی دلیلے لیکن سونا سنگ دے کیوں دے میرے پاک نبی فرمائے میری دھی زہرا چمدہ محبتی دلیل ہے سنگدہ ای گلوان میں کوئی لال دے وجود وچو جنتی خشبوان دیئے لال دے وجود وچو جنت دی خوشبو آندی ہے سجنوں میں آپو نہیں آکھیا مدنی سرکار دی حدیث فرمایا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ میرا حسن تے میرا حسین صرف جنتی نہیں بلکہ جنتی نوجوانہ دے سردار ہیں سجنوں غور دے نال سنو اللہ دے پاک نبی دی نبوت والی جھولی مبارک دے اندر حضرت امام حسین پاک موجود ہیں جناب روح الامین سید الملائکہ جناب حضرت جبرائیل امین حاضر ہو کے عرض کریں دن یا رسول اللہ جڑے شہزادے کو چاہ کے تسا چمدے بیٹھے ہو جڑے شہزادے کو چاہ کے بوسے پہ دین دیو تواری امت دے لوگ تواری شہزادے کو تواری شہزادے دے کھیر پیندیا کون ڈاڑھی لاندیا کون بھائیا کون بھتیجا کون بھانجا کون بے دردی دے نال شہید کر دے سن لوگوں جبرائیل امین نے جب اے جملے آلائن میرے پاک نبی دکھا مبارکہ میں جو آنسو آگئن اللہ دے پاک نبی فرمائے جبرائیل کیا میرے ای حسین لال کو ای سونے لال کو جنتی نوجوان دے سردار کو کیا لوگ شہید کر دے سن جبرائیل امین نے عرض کی تھی سونا میں آپو دا نہیں آیا خود خالق کائنات نے خبر بھیج لیتی ہے میں توڑے تک پیغام پہنچا دیتے لوگوں میں نے پاک نبی دکھا میں جو اتنے آسوئل کہ آپ دی نبوت والی داڑھی مبارک تر ہو گئی ہے حق دا بندہ کہ اللہ دے پاک نبی دعا منگے نا اللہ میرے این لال کو مصیبت کلو بچا اللہ اوکھے وقت کلو بچا اللہ کٹھن مرحلے کلو بچا حضور اینی فرمایا بلکہ مدنی سر
سرکار دے نبوت والے لباں دے تے دعا دے الفاظ جاری ہو گئے فرمانے اللہ اعطہ الحسین صبرا واجرا اللہ پاک اجرا او اوکھا میدان آونے او میدان دے اندر میں نہیں لال کو صبر وی عطا فرماویں تے نالے اجر عظیم وی عطا قرآن شریف ہے اللہ دا قرآن ہے جنت مفت نہیں ملدی جنت آسان نہیں ملدی فیصلہ کہیں کیتے اللہ خود قرآن کریم نے سائے تساں دعا منگو میں اللہ قرآن سناں